صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ ایک نظر کرم دی تیری ہے وچ خدمت عرض ہک میری، ایک نظر کرم دی تیری وچ خدمت عرض ہک میری، ایس گل وچ ہن کیڑی دیری، ایس گل وچ ہن کیڑی دیری، گن گن کے گزارا میں گھڑیاں، گن گن کے گزارا میں گھڑیاں، اے جان پیتر لے، اے جان پیتر لے لیندی اے، کدو سد مدینے تو پیندی اے، کدو سد مدینے تو پیندی اے، اے جان پیتر لے لیندی اے، کدو سد مدینے تو پیندی، کدو سد مدینے تو پیندی اے، میرے دل وچ چھکے رہندی اے، میرے دل وچ چھکے رہندی اے، کیڑے ویلے آوڑ او گھڑیاں، میرے دل وچ چھکے رہندی اے، کیڑے ویلے آوڑ او گھڑیاں، اے چن تو سونا مکھڑا اے، اے دسدا نور دا ٹکڑا اے، اے دسدا نور دا ٹکڑا اے، اے چن تو سونا مکھڑا اے، اے دسدا نور دا ٹکڑا اے، دسدا نور دا ٹکڑا اے، جگ سارا دید دا بکھڑا اے، جگ سارا دید دا بکھڑا اے، جگ سارا دید دا بکھڑا، واہ جی واہ، جگ سارا دید دا بکھڑا اے، متھے چمکن اے نور دیاں لڑیاں، ہن پکیے امید ہو سی بہوں جلدی مینو دید ہو سی بہوں جلدی مینو دید ہو سی جی بہوں جلدی مینو دید ہو سی، او دن تا میری عید ہو سی جی، او دن تا میری عید ہو سی، جدوں آسن دید دیاں گھڑیاں، میرے آقا میری ہو جائے منظوری، میرے دل دی ہووے گل پوری، میرے دل دی ہووے گل پوری جی، میرے دل دی ہووے گل پوری، تکا رخ انور میں او نوری، تکا رخ انور میں او نوری، جس نور دیاں لاٹا سر چڑیاں، سبحان اللہ سبحان اللہ
سبحان اللہ سبحان اللہ جی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رایا لکھے آئے رایا لکھے آئے قرآن دے وچ ہائے ہائے رایا لکھے آئے قرآن دے وچ رہے مومن دے دیہان دے وچ رہے مومن دے دیہان دے وچ رایا لکھے آئے قرآن دے وچ رایا لکھے آئے قرآن دے وچ روے مومن دے دیہان دے وچ روے مومن دے دیہان دے وچ صلی اللہ دا ورد زبان دے وچ صلی اللہ دا ورد زبان دے وچ جدو صلی اللہ دا ورد زبان دے وچ پھر کی ہوئے گا صلی اللہ دا ورد زبان دے وچ سب کھوٹیاں حسن تا کھریاں سب کھوٹیاں حسن تا کھریاں